السلام علیکم دوستو، کی حال چال اے؟ ٹھیک او میرے جان دے ٹوٹیو؟ الحمدللہ میں وی بالکل ٹھیک ٹھاک آں۔ اللہ دا بڑا فضل اے، بڑا کرم اے، تہاڈیاں نیک دعاواں میرے نال نیں۔ میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے بڑے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں۔ تے تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اور فیس بک پیج اپنا پنجابی ولاگ۔ ویڈیو شروع کرن توں پہلاں جی اک چھوٹا جیہا کم کر لو۔ جنہاں نے ہجے تک میرا چینل سبسکرائب نہیں کیتا، اوہ جلدی جلدی چینل سبسکرائب کر دیو، تاکہ آن والی جیہڑی ویڈیو نا تہاڈے تک بروقت پہنچدیاں رہن۔ جتنا دیا سرکار نے مجھ کو، اتنی میری اوقات نہیں۔ یہ تو کرم ہے ان کا، ورنہ مجھ میں ایسی بات نہیں۔ پیارے دوستو، اج تہاڈے نال بڑی جناب خوبصورت تے بڑے پائے دی گلاں جیہڑیاں نا اوہ لگاں شیئر کرن، تے ذرا دھیان دے نال سننیاں نیں۔ اچھا۔ اگر گل ساری دھیان دے نال نہ سنیے تے اوہدا کوئی نقصان ہوندا اے۔ گل ایس طرح وے کہ نیکی دی توفیق رب کسے کسے نوں دیندا اے، ہر اک دے حصے نیکی نہیں آندی۔ الحمدللہ جس پنڈ توں میں بلانگ کرنا، ایس پنڈ دے وچ رب نے بڑے نیک بندے پیدا کیتے نیں، بڑے خوبصورت بندے پیدا کیتے نیں۔ سارا پنڈ میرا جیہڑا نا جناب، بڑا ہی سوہنا اے، بڑا ہی چنگا اے۔ لیکن اوہدے وچ تہانوں کجھ ہیرے جیہڑے نیں نا، اوہناں دا تعارف کرواواں گا کہ اللہ نے اوہناں ہیریاں نوں دل کنا دتا اے تے ہمت کنی دتی اے۔ ساڈے پنڈ دے وچ جی فلاحی کم ہون یا کوئی نیکی دے کم ہون تے ماشاءاللہ لوک لیندے نیں بڑھ چڑھ کے حصہ۔ کل جناب اک اللہ دی نیک بندی، اک اللہ دا نیک بندہ، میری بھین، میرا بھرا میرے کول آئے، کیونکہ میں واں جامع مسجد دا خزانچی، تے جنا حساب کتاب ہوندا اے جی، اوہ میرے کول ہوندا اے۔ تے اللہ نوں حاضر ناظر جان کے کہنے آں کہ الحمدللہ پوری خلوص نیت دے نال جامع مسجد دے جیہڑے کم نیں، اوہ سنبھالے نیں اساں۔ میرے نال میری جیہڑی دیگر ٹیم اے، اوہناں دی وی انتھک محنت تے کاوش اے اپنی مسجد دے نال۔ کل میرے اس بھین اور بھرا نے جناب اللہ دے گھر واسطے جناب 80,000 روپیہ میرے کول جمع کروایا تے اوہناں کہیا جی میرا ناں جیہڑا نا اوہ ظاہر نہیں کرنا۔ تے اللہ تعالیٰ جی اپنی بارگاہ عالی دے وچ اوہناں دی ایس کاوش نوں، ایس ہدیے نوں قبول و منظور فرمائے تے اوہناں دے والدین نوں جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرمائے تے اللہ اوہناں نوں ہور ایہو جیہیاں نیکیاں کرن دی جیہڑی اے نا توفیق عطا فرمائے۔ تے اس توں بعد جناب ساڈے پنڈ اک بزرگ خاتون اے، جنہے جناب مسجد دے فنڈ دے وچ 2 لکھ روپیہ جمع کروایا تے اللہ تعالیٰ جی اوہدے گھر والے نوں تے اوہدے پتر نوں اپنے اجوار رحمت دے وچ جگہ نصیب فرمائے تے اوہناں دی قبراں نوں نور اعلیٰ نور بنائے تے اللہ تعالیٰ اس مائی ہوناں نوں صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ تے نال جناب اوہناں 50,000 اک مدرسہ پنڈ دے وچ، اوہنوں وی عطا کیتا وے، اوہنوں وی دتا اے۔ اوہناں کہیا جی ساہواں دا پتہ کوئی نہیں، لیکن میرے کول ایہہ پیسے نیں تے میں رب دے گھر نوں جیہڑی نا ایہہ عطا کرنی آ تے نیک کم دے وچ میں لگانی آ۔ تے ماشاءاللہ جدوں ایہو جیہے کم کردے نیں لوک تے قسم خدا دی دل نوں بڑا سکون ہوندا وے۔ فیر جناب اس توں بعد اک ہور رب دا بندہ، اوہنے جناب پچھلے رمضان شریف دے وچ مسجد دے 6 ماہ دا بجلی دے بل جیہڑے نیں نا، اوہناں دا بوجھ اٹھایا۔ تے اللہ تعالیٰ اوہنوں وی اجر عظیم عطا فرمائے تے اوہدے دلی مراداں، نیک خواہشات جیہڑیاں نا، اللہ تعالیٰ پوریاں فرمائے۔ اللہ اوہناں تے اپنے رحمتاں دا سایہ جیہڑا اوہ نصیب عطا فرمائے۔ تے ہن وی جناب اوہناں نے 2 مہینے دا بجلی دا جیہڑا خرچہ اے نا، اوہ چکیا وے۔ تے اس توں بعد جناب ساڈے محلے دے وچ جامع مسجد دے وچ آر او فلٹر پلانٹ لگا اے، جیہدے توں پورا پنڈ اور دیگر ارد گرد دے جیہڑے پنڈ نیں نا، اوہ ہو رہے نیں مستفید۔ تے ماشاءاللہ 12 توں 14 لکھ روپیہ صرف اک گھر نے جیہڑا نا اوہ لگایا تے چار پوائنٹ باہر دتے گئے نیں تے 24 گھنٹے جناب اوتھوں پانی جیہڑا نا فلٹر والا اوہ لوکاں نوں مہیا ہوندا رہندا اے۔ کدی اوہ بند نہیں ہویا۔ جنیاں چیزاں دی ضرورت ہوندی اے، جس کیمیکل دی ضرورت ہوندی اے، اوہ برداشت کردے نیں۔ اور صرف ایہہ ہی نہیں، مہینے دے مہینے جیہڑا بل آندا اے، اوہدا میٹر وکھرا اے، اوہدا بل وی اوہ ادا کردے نیں، اوہدی مینٹیننس جنی اے، اوہ وی اوہ برداشت کردے نیں۔ تے اللہ تعالیٰ جی اوہناں نوں ہور نوازے، اللہ اوہناں نوں ہور ہمت دے، طاقت دے، تے جیہڑے دوسرے لوک نیں، اوہناں نوں وی رب ہمت دے، اوہ وی ایہناں کماں دے وچ بڑھ چڑھ کے جیہڑا نا اوہ حصہ لین۔ صرف گل سجنو ایتھے ہی نہیں مکدی، گل ہے ایہہ بڑی دور تک۔ ساڈے پنڈ دا اک معاملہ سی بہت مشکل ترین۔ سارے پنڈ نے جناب یک جان ہو کے اوہ مسئلہ کیتا حل ساڈی عیدگاہ دا۔ جناب، مثالی ساڈی عیدگاہ وے۔ پورے پنڈ نے جناب، اور بالخصوص میرے مائیاں بھیناں نے، اوہناں نے جناب دل کھول کے عیدگاہ نوں فنڈ دتا۔ کئیاں میریاں ماواں نے جناب اپنے زیورات اوہ جناب ویچے تے اس عیدگاہ دے وچ اوہ حصہ پایا۔ جنی جنی کسے کول ہمت ہوئی، جنی کسے کول توفیق ہوئی، جناب بھرپور حصہ پایا۔ تے الحمدللہ کدی ساڈے عیدگاہ دا جیہڑا نا وزٹ کریو، ماشاءاللہ جی لہراں بہراں کر دتیاں نیں پنڈ والیاں نے۔ بڑی ہی خوبصورت، جیہدے ہال دے وچ 24 پکھے لگے نیں تے جیہڑا باہر صحن اے جناب بہت وسیع و عریض، اور اوہدے صحن دے وچ جیہڑی نا ٹف ٹائل لگی اے، باہر بڑے خوبصورت جناب پھلدار تے پھلدار جیہڑے نیں نا اوہ پودے لگائے نیں۔ تے اک ہور عیدگاہ نوں کریڈٹ جاندا اے، شہر دی اک پارٹی اے جناب، جتھے عیدگاہ وے اوہدے نال اوہناں دی جگہ اے۔ تے اوہناں نے جناب، اوہناں کہیا جی جنی ولنی جے ول لو، کیونکہ ایہہ وے نیکی دا کم، تے اسیں جناب اوہناں نوں اوہ جگہ جیہڑی اوہ عطا کرنے آں۔ تے اوہناں نے جناب اوہ جگہ دتی۔ تے ایس ویلے تسیں ویکھ لو جگہ دی مالیت کنی اے۔ اوہناں کہیا تسیں اپنی لین سدھی کرو، سانوں تسیں چھڈ دوو۔ تے جناب بڑی ایس چیز دی جیہڑی اے نا خوشی ہوئی۔ فیر گل ایتھے وی نہیں مکدی۔ فیر جناب مرحلہ آ گیا اپنی قبرستان نوں خوبصورت بنان دا۔ تے جناب قبرستان نوں جناب وادی بنا دتا، قبرستان نوں جناب باغ بنا دتا، پھلاں دا جناب باغ، پھلاں دا باغ، اوہ جناب اساں بنا دتا۔ پورے پنڈ نے جناب فنڈ جمع کروایا، جیہدے کول جنی ہمت ہوئی، جنی طاقت ہوئی، اوہناں جناب کئیاں نے پودے لیا کے لائے، کئیاں نے پیسے کمیٹی نوں جمع کروائے۔ تے جناب الحمدللہ ایس ویلے قبرستان دا جیہڑا ماحول اے بڑا خوبصورت اے۔ اور قبرستان دا جیہڑا باغ لگایا نا امرود دا، الحمدللہ 2 سال توں، 2 سال توں اوہدا پھل جیہڑا اے، اوہ جناب منڈی جان ڈیا، اوہ ویچیا جان ڈیا۔ تے بڑا جناب ایس ویلے جیہڑا نا اللہ نے اوتھے رحمت کیتی اے۔ فیر پنڈ دی اک ویلفیئر سوسائٹی اے، اس سوسائٹی نے جناب عیدگاہ دے نال قبرستان دے وچ قرآن محل تعمیر کیتا۔ اوتھے جنے وی شہید قرآن پاک نے، قرآنی آیات نے جناب، اس محل دے وچ جمع کروائیاں جاندیاں نیں۔ نال اک بڑا خوبصورت بکس بنایا اے۔ اس بکس دے وچ قرآن پاک، آیت الکرسی، سورہ یاسین اوہ رکھیاں گئیاں نیں۔ جدوں کوئی جاندا اوتھے تے اپنے لواحقین دی قبراں دے اُتے اوہ تلاوت وی کر سکدے نیں۔ تے سارا کریڈٹ جیہڑا اے نا، ایہہ پنڈ والیاں نوں جاندا اے۔ تے گل کرن ڈئے ہاں جی اوہناں لوکاں دی کہ جنہاں نے جناب ایہہ نویں نویں ہن کم کیتے نیں تے ماشاءاللہ بڑے مثالی کم کیتے نیں۔ اینے مہنگائی دے دور دے وچ اینی ایفرٹ کرنی بڑی گل اے جی، بڑی گل اے۔ اللہ سب نوں ایہدا اجر دے تے ساریاں نوں ایہہ نیکی دے کم کرن دی جیہڑی اے نا، اوہ ہمت تے طاقت عطا فرمائے تے ساریاں نوں جناب ایہہ کم جیہڑا اے نا، اوہ کرن دی زیادہ توں زیادہ جناب طاقت دے۔ کرو مہربانی تم اہلِ زمیں پر، کرو مہربانی تم اہلِ زمیں پر، خدا مہرباں ہوگا عرشِ بریں پر۔ یار پنڈ آلیو، تہاڈے تے فخر اے، قسم اے رب دی بھئی۔ اور جنے دوست میری ویڈیو ویکھن ڈئے نیں نا، سارے جتھے جتھے وی او، الحمدللہ اسیں مسلمان آں، تے سارے لوک بڑے سوہنے اپنی اپنی جگہ تے کم کردے نیں۔ میں ساریاں نوں اپریشیٹ کرنا واں۔ تے یار، جتھے جتھے وی رہندے ہو نا، اپنی قبرستاناں نوں، اپنیاں مسجداں نوں، اپنے دینی تے فلاحی کماں نوں جیہڑا نا، اوہ مدنظر ضرور رکھنا اے کہ سب توں پہلاں اے، کیونکہ مر جانا اے، دنیا چھڈ جانی اے، تے نیکی دا جیہڑا اجر اے نا، اوہ رب نے اتے جا کے دینا اے۔ تے ایہہ صدقہ جاریہ وی نیں، تے مرن توں بعد وی ایہدا جیہڑا نا ثواب انسان نوں ملدا رہندا وے۔ تے یار، بڑی خوشی ہوئی اے تے میرا دل کیتا سی کہ اج ایس ٹاپک they اتے جیہڑی اے نا، اوہ میں ویڈیو بناواں۔ تے دل نوں سکون ہو گیا جناب، اپنی چھوٹی ساری اک ایفرٹ کر کے، ایہہ چھوٹا سارا جناب کم کر کے، تھوڑا سارا ٹائم دے کے میرا کی گیا وے؟ میں اوہناں لوکاں نوں سلام پیش کرنا جی، جیہڑا کم کردے نیں۔ تے کوئی وی بندہ جیہڑا نا، میں کسے نوں تے ناں ہی نہیں لے سکدا کہ کوئی بندہ ایہہ چ آڑ اے، کیونکہ ساڈے پنڈ چ ایسا کم ہی کوئی نہیں۔ سارے لوک جناب اک پیج دے اپر نیں، سارے جناب جنھے گل کرنی اے نا نیکی دے کم دی، اوہناں کہنا جی آمین، اسیں جناب نال آں، اسیں پچھے نہیں آئے ایہناں کماں توں۔ تے ایہناں لفظاں دے نال جناب میری ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر میری ویڈیو لگے چنگی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا اے، میری ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا اے، تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر لو، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ ہسدے رہو، خوش رہو، آباد رہو۔ رب راکھا۔